اچھا، ایہہ اس وقت نتیجہ ہے، رہبر مخلص نہیں، پیر ملا مخلص نہیں۔ مینوں قسم ہے اللہ دی، پیر اور ملا اللہ دے دین نال خالص ہو جاون، بادشاہ وی سدھا ہو جاسی، تھلے عوام وی سدھی ہو جاسی۔ رہبر کمزور ہے، رہبر خود ڈنگا ہے۔ ہر پیر اپنی پیری بچاندا ہے، مسند بچاندا ہے، دربار بچاندا ہے۔ اوہ آہندا میرے 7 لکھ مرید، اوہ آہندا میرے 20 لکھ مرید۔ ایہہ مریداں نوں ودھائی آندے نیں۔ ایہہ آہندے نیں جی اسی اکٹھے ہو گئے دین تے قائم تے رلے رل کے اگاں دین بیان کریے، فکر نہ کریے پیسہ کوٹھی دی، تے ساڈے مرید ٹٹدے نیں، رل مل جاسن، ایدوں والے ایدے تے ایدوں والے ایدے۔ جیہڑا میرے ول کٹا آونا ای عرس تے، اوہ وگ جاسی اودے تے اودے والا اودے تے میں جاساں رہ۔ دین دا نقصان کر رہے ہیں، مسند بچا رہے ہیں، کوٹھی بچا رہے ہیں، پراڈو بنا رہے ہیں، جنگلہ بنا رہے ہیں، پلاٹ بنا رہے ہیں، بیرون ملک پروازاں فرما رہے ہیں، پر دین نوں نہ رکھ دتا۔ عملی لحاظ نال کمزور، انہاں دے اندر، مسلماناں دے اندر کفر، شرک، ضلالت، گمراہی، فسق و فجور، فحاشی، عریانی، بدمعاشی، رہزنی، سود خوری، شراب نوشی، فلم ڈرامہ، بد نگاہی، بے پردگی، جھوٹ، غیبت، چغلی، بہتان اور ایسے ایسے گناہ، کتے لڑاؤنے، 3-3 لکھ دا کتا خریدنا، کبوتراں نوں بھنگ تے 81 پیوا تے اچے رسول دی امت اڈانا۔ کی جرم ہے اس کبوتر دا جنوں بھنگ دی سٹیاں نیں ٹیکے تے جناب گولیاں سٹیاں نیں پنج پنج 81 دیاں؟ انہیں مطالبہ نہیں کرنا بارگاہ رب العالمین دے اندر؟ اچے رسول دی امت دسو، اینی گر گئی گناہ دے اندر۔ اور ایسے گناہ جنہاں دی وجہ نال، میرے ول توجہ رکھو، آسمان پھٹدا ہے، زمین تھر تھر کمبدی۔ سکے باپ بیٹی دا گناہ ہو رہا ہے مسلماناں دے اندر۔ سبحان اللہ نہ آکھ، استغفر اللہ آکھ۔ اور یہ انہونی بات نہیں، تیرے ارد گرد ماحول دے اندر ہو رہے ہیں واقعات۔ جدوں باپ نے اپنی ہی عزت نوں ہتھ پایا ہونا، ایمان نال دس، رب دا عرش پھٹیا ہونا ہے کہ نہیں؟ زمین تھر تھر ہلی ہونی ہے کہ نہیں؟ لا الہ الا اللہ پڑھنے والا اپنی بیٹی کی عزت تار تار کر رہا ہے بھائی۔ سگا بھائی بہن سے گناہ کر رہا ہے، ویڈیو بیان لڑکی دے رہی ہے، تین بھائی میرے سے گناہ کرتے رہے۔ جنہوں نے نیٹ ایجاد کیا ہے وہ دیکھ رہے ہوں گے، یہود و نصاریٰ، کہ یہ رسول کی امت ہے، سانوں ویکھ کے لا الہ پڑھن گے، کلمہ پڑھن گے، اسلام میں داخل ہون گے، سانوں ویکھ کے۔ سسر اور بہو کا گناہ ہو رہا ہے اور عام ہو رہا ہے۔ میں جھوٹ بول رہا ہوں؟ بھابھی دیور کا گناہ ہو رہا ہے مسلمانوں میں۔ اتنی گر چکی عملی لحاظ نال رسول اللہ کی امت۔ ماموں بھانجی کا گناہ ہو رہا ہے، چاچا بھتیجی کا گناہ ہو رہا ہے، استاد شاگرد کا، استاد شاگردنی کا، پیر مرید کا، پیر مریدنی کا گناہ ہو رہا ہے۔ اج یا تے توں بن جاسیں تے یا مڑ اکا ہی چٹ ہو جاسیں۔ ہک بنے تاں میں تینوں لا کے جانا ہے اج۔ مسلماناں دیاں میتاں قبرستان وچ بیبیاں عورتاں نوں کڈھنا، گناہ کرنا۔ نیٹ تے موویاں موجود نیں۔ اج بچے بیٹھے نیں 4-4 سال دے، 5-5 سال دے بچے، 7، 8، 10 سال دیاں بچیاں، لڑکیاں، 11 سال، راہ چلدی سکول جاندیاں، پھڑنا، گناہ کرنا، گناہ دے بعد قتل کر دینا۔ روزانہ، کبھی پشاور میں، کبھی مانسہرہ، کبھی کالام، کبھی سوات، کبھی ساہیوال، کبھی قصور، کبھی ضلع کون سا، کبھی کون سا ضلع۔ پاکستان میں، مسلمانوں میں۔ یہ حالات لے کر اللہ کی بارگاہ میں جاؤ گے بھائی؟ اس حالت میں اللہ کے رسول کے سامنا کرو گے میدان محشر میں؟ عقیدہ خراب، عمل برباد ہو چکا ہے، مسلماناں دا گر چکا ہے۔ گناہاں دے سمندر دی تہہ نوں اپڑ گئی رسول اللہ دی امت۔ اور رہبر اجڑی امت نوں آکھدا اے، اک وار درود شریف پڑھو تے 80 سال دے گناہ معاف۔ اے علاج اے ایندا، اے علاج اے، اک واری درود تے گناہ معاف۔ جنہاں میری 40 سال اے، اگلے 40 گناہ کر تے مڑ اک واری درود پڑھساں تے سدھا جنت۔ اے علاج اے۔ ہائے، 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 ہائے۔ عالم دا فرض بندا اے، جدوں انج دے حالات رسول اللہ دی امت دے ہو جان، اس وقت اپنا پیٹ شریف پچھاں رکھے، محمد دا دین سامنے رکھے۔ حالات دے مطابق بیان کرے، شراب، سود، زنا، بے پردگی، کھسرے نچاونے، کنجریاں نچانیاں، حتیٰ کہ اپنیاں بیٹیاں نچاونیاں پتر دی شادی تے، ایسا جرم، اے منع کرے۔ قرآن دسے، حدیث دسے، عذاب قبر دسے، آخرت دا، ذلت دسے، جہنم دا عذاب دسے، تاکہ انہاں دے سینے دے اندر نور ایمان موجود اے، اے جرم چھڈن، گناہ چھڈن، توبہ کرن، رجوع الی اللہ کرن، جہنم توں بچن، جنت جان والے بن جان۔ لیکن افسوس، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ ملا دسدا ہی نہیں، رہبر دسدا ہی نہیں۔ ہن پیر آہندا اے، جے میں دسنا مریداں نوں بھئی سود نہ کھاؤ، تے میرے مریداں دا کاروبار سود دا اے، میرا کٹا وی گیا، میرا بکرا وی گیا، میرا ککڑ وی گیا، تے میرا خرگوش وی۔ ملا آکھدا جے میں دین دسنا بھئی شراب نہ پیوو، عزتاں نہ نچاؤ، بیٹی رب نچاون واسطے نہیں دتی۔ ہر لغت دی کتاب چک، نچن والی عورت نوں کنجری آکھدے نیں۔ اگرچہ او بادشاہ دے گھر ہووے، پیر دے ہووے، عوام دے کسے گھر دے، مصلے دے امام دے گھر ہووے، گانے والا کم کرے نچن گانے نال، ہر لغت دی کتاب وچ اوہنوں کنجری بولن گے، عفت مآب نہیں بولن گے۔ ہن عالم آکھدا جے میں دسنا تے میری 70,000 فیس گئی، فیس گئی تے میری پراڈو گئی۔ نہ پیر دسدا اے، نہ ملا دسدا اے۔ اے آہندن ساڈا مالو چل رہیا اے، اے جانن تے رسول جانن۔ تاں کر کے شکوہ علامہ اقبال عوام دا نہیں کیتا، رہبر دا کیتا اے۔ تو ادھر ادھر کی نہ بات کر، یہ بتا قافلہ کیوں لٹا؟ مجھے رہزنوں سے غرض نہیں، تیری رہبری کا سوال ہے۔ اور پیر باہو انہاں وی شکوہ رہبر دا کیتا اے، عوام دا نہیں۔ سناواں؟ قسم خدا دی کر کے آنا، اس ملا دے بارے جیہڑا بے ضمیر اے، دین فروش اے، دھوکہ باز اے، دیہاڑی باز اے، دیہاڑی لاؤن والا اے، نبی دی شریعت دا مک مکا کرن والا اے، 60,000، 70,000، ایہو جہے ملا دے بارے میرا پیر باہو بولیا ای، فرمایا، او اللہ پڑھیوں پڑھ حافظ ہویوں، نہ گیا حجابوں پردہ۔ ہو پڑھ پڑھ عالمی یارا فاضل بنیو، طالب ہویو زر دا۔ ہو لکھ ہزاری کتاباں پڑھیاں، ظالم نفسی نہ مردا۔ ہو باجھ فقیراں، سلطان فرمایا، باجھ فقیراں او کسے نہیں او ماریا، نہ ملا نہ پیراں، نہ ملا نہ پیراں، باجھ فقیراں۔ ہائے۔ میرے پیر باہو نکتہ بیان کیتا اے بھائی، باجھ فقیراں کسے نہیں ماریا باہو، ایہو چور اندر دا۔ کی؟ او 29/14 والے، او بھائی، میرے لفظ سن، خدا تیری تقدیر بدلے، تینوں اللہ ایمان اسلام دی سمجھ دیوے۔ سن، اندر باجھ فقیراں کسے نہیں ماریا، باہو ایہو چور۔ کیڑا؟ نفس امارہ، جیڑا دل دے نال کھبے پاسے وچ بیٹھا نا، اندر وچ، شیطان نالوں انسان دا وڈا دشمن ہے۔ پیر باہو فرمایا، ملاں دے وس دا روگ نہیں نفس مار لینا، پیر دے وس دا روگ نہیں نفس مار لینا۔ کیوں؟ ملاں کھب گیا پراڈو دے وچ، پیر کھب گیا کوٹھی محل بناون وچ۔ تے اے نفس مارے فقیراں۔ فقیر کینوں آکھدے نے؟ جیہدے کول سویرے دا کھانا ہووے تے شام دا کھانا نہ ہووے تے اونوں پرواہ ہی نہ ہووے۔ تے جے شام دا کھانا اوہدے کول ہے تے مڑ سویرے دا نہ ہووے، اونوں اس کھانے سویرے والے دی فکر وی نہ ہووے۔ تے جیڑا فقیر ست پشتوں اگوں جیڑے اوسن اوہدی نسل، انہاں دا ایہہ سانبھ تے بیٹھا ہے۔ تے 3 کروڑ دی گڈی فقیر دے تلے، اے فقیر ہے؟ فقیر تلے 3 کروڑ دی گڈی ہے، مرید دے کول گیا کھلا کٹا لاون، اوہدی بیچارے دی جتی نہیں لبھدی۔ تے مرید نوں آہدا، فقیراں واسطے کیڑا کمرہ بنایا ای؟ فقیراں واسطے جتھے فقیراں بہنا ہے، او کیڑا کمرہ ہے؟ تاں میرے پیر باہو فرمایا، باجھ فقیراں۔ واہ حسنین صاحب زندہ باد، ظفر بھائی زندہ باد۔ اج میں ڈھڈوں آکھ رہیا، اگے توں آکھا ہی تے میں آکھا ہی اودے ہی کتی۔ اج میں ڈھڈوں آکھ رہیا، بولو سبحان۔ باجھ فقیراں کسے نہیں او ماریا، باہو ایہو چور اندر دا۔ ہو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ، علماء حق اہل سنت۔ ہاں، ٹھیک۔ اچھا، اے اس وقت نتیجہ ہے، رہبر مخلص نہیں، پیر ملا مخلص نہیں۔ مینوں قسم ہے اللہ دی، پیر اور ملا اللہ دے دین نال خالص ہو جاون، بادشاہ بھی سدھا ہو جاسی، تھلے عوام بھی سدھی ہو جاسی۔ رہبر کمزور ہے، رہبر خود ڈنگا ہے۔ ہر پیر اپنی پیری بچاندا ہے، مسند بچاندا ہے، دربار بچاندا ہے۔ او آہندا میرے 7 لکھ مرید، او آہندا میرے 20 لکھ مرید۔ اے مریداں نوں ودھائی آندے نے۔ اے آہندے نے جی اسی اکٹھے ہو گئے دین تے قائم تے رلے رل کے اگاں دین بیان کریے، فکر نہ کریے پیسہ کوٹھی دی، تے ساڈے مرید ٹٹدے نے، رل مل جاسن، ایدوں والے ایدے تے ایدوں والے ایدے۔ جیڑا میرے ال کٹا آونا ای عرس تے او وگ جاسی اودے تے اودے والا اودے تے میں جاساں رہ۔ دین دا نقصان کر رہے ہیں، مسند بچا رہے ہیں، کوٹھی بچا رہے ہیں، پراڈو بنا رہے ہیں، جنگلہ بنا رہے ہیں، پلاٹ بنا رہے ہیں، بیرون ملک پروازاں فرما رہے ہیں، پر دین نوں نہ رکھ دتا ہے۔ تے اک گل ممبر دی، دوسری محفل دی۔ جے میں کسر ممبر وچ نہیں نہ چھڈی، چھڈنی محفل دی کوئی نہیں۔